بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا
أما بعد فأعوذ بالله السميع العليم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. میری بگڑی بھی بنا دے اے سب کی بنانے والے. مجھ کو بھی عطا کر اے سب کو عطانے والے. میں گناہگار سہی پر تو کریمی ہے کریم. میں گناہگار سہی پر تو کریمی ہے کریم. میری کشتی کو پار لگا دے اے لگانے والے. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعمیدات عبادات اللہ رب العالمین دی ذات واسطے جو ذات مشکل کشا حاجت روا عطا کرنے والی دینے والی بگڑی بنانے والی ہے. انگنت درود و سلام آقا دو جہان امام المرسلین سید المرسلین نبی مکرم امام الانبیاء امام کائنات جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے سامعین محترم، دوستو، بزرگوں، عزیز ساتھیوں اور احترام دلائق پردہ نشی اسلامی روحانی میری ماؤں بہنوں، چند منٹ دے خطبہ دے اندر انشاءاللہ الرحمن صحابہ کرام دی خوشی، جس طرح کہ تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو، مسکراہٹ، خوف الہی تو ڈر کے صحابہ کرام دا رونا سماعت کر چکے ہو۔ آج رب العالمین نے اس موقع جتنی بھی اللہ نے توفیق عطا فرمائی کہ صحابہ کرام دی خوشی، کہ صحابہ کیویں خوش ہوندے سن اور سانوں انہاں تو کی سبق ملدا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ قرآن حدیث دے اندروں بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سنن سنان تو بعد اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر تشریف لے کے آئے۔ آپ نے دعوت تبلیغ فرمائی، صحابہ کرام نے قبول کیتا، صحابہ نو سونے نال پیار بہت زیادہ ہو گیا۔ کئی ساتھیاں دی علامت نشانی صفت انہاں کول آقا علیہ الصلوۃ والسلام دی جدائی برداشت نہ ہوندی، آپ نو ایک لمحہ بھی چھوڑنا پسند نہ کر دے، لیکن اچانک چہرہ مرجھا جاندہ اس سوچ کے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام تو انبیاء دی لسٹ دے وچ نے اور انبیاء نالوں سب تو اعلیٰ نے، سب تو اونچا آپ دا درجہ ہے۔ تو جس وقت اللہ فیصلے کرے گا جنت دے، تو حضور علیہ الصلوۃ والسلام تو اوپر بالا خانے دے اندر ہون گے، اوپر والے درجات آقا علیہ الصلوۃ والسلام نو ملن گے، لیکن سانو اتھے دیدار آپ دا نصیب نہیں ہونا۔ اسے دیکھ کے سوچ کے پریشان ہو جاندے۔ اور حضرات، ایک گل تو ریا نہ گیا، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا، آیا آنے والا آگے سوال کردہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا مینوں تواڈے نال پیار بڑا ہے، میں اپنی جان نالوں ود کے تواڈے نال پیار کرنا، میں اپنے بیٹے نالوں ود کے تواڈے نال پیار کرنا، میں اپنی بیٹیاں نالوں ود کے تواڈے نال پیار کرنا، آقا سارے خاندان سارے گھرانے نالوں ود کے تواڈے نال محبت ہے، لیکن آقا میں جس وقت یہ سوچنا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دیدار نہیں ہویا، میں گھروں نسنا تہاڈا آ کے دیدار کر لینا، میرا دل خوش ہو جاندہ ہے، میری روح خوش ہو جاندی ہے۔ پر آقا ایک وقت ایسا بھی آئے گا جدائیاں پہ جان گیاں، آقا جنت دے اوپر والے محلات دے اندر تسی ہوگے، اللہ سانو بھی جنت دے گا، لیکن آقا تہاڈا دیدار نہیں ہونا، آقا تہاڈا گوانڈ نہیں ملنا، پریشانی بڑی ہے۔ اللہ اکبر،
تواڈے اور میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام سن کے باتاں خاموش ہو گئے، آقا چپ ہو گئے۔ حضرات کیوں کہ اللہ نے ایسے فیصلے کیتے ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ، احسان والے دی فریاد نو رب بھی سن رہا ہے، ان دی محبت نو اللہ بھی سن رہا ہے، اور ان دی محبت نو میرا پیغمبر بھی سن رہا ہے۔ اور حضرات سنو، انہیں اپنا سوال رکھیا، میرے پیغمبر نے جواب نہ دیتا۔ تھوڑی دیر آقا خاموش رہے، جبرائیل آیا قرآن لے کے، تواڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آتے اللہ پاک نے قرآن اتاریا، مال کی ارض و سما نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ رب دیاں حمداں سنایا کر تو، دل نو قرآن والے لایا کر تو۔ آؤ حضرات قرآن سنو، قرآن سنو، قرآن دا ترجمہ کر دیا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جو آدمی اللہ دی اطاعت کرے گا، اس دے رسول دی اطاعت کرے گا۔ لوگوں سنو، توجہ نال سنو، سماعت کر دے جاؤ، قرآن نال پیار کریا کرو، قرآن نال محبت کریا کرو، اس لیے تے پیار محبت نال دعوت دینا چاہنا۔ رب دیاں حمداں سنایا کر تو، دل نو قرآن وال لایا کر تو۔ تیرے اتے کڈا احسان رب دا، کھاویں پیویں دیتا رحمان رب دا۔ او تیرے اتے کڈا احسان رب دا، کھاویں پیویں دیتا رحمان رب دا۔ صبح شام پڑھیا پڑھایا کر تو، دل نو قرآن وال لایا کر تو۔ جھوم جایا کر تو قرآن سن کے، مدنی دے مٹھڑے بیان سن کے۔ اور جھوم جایا کر تو قرآن سن کے، مدنی دے مٹھڑے بیان سن کے۔ پانچ ویلے مسیت وچ آیا کر تو، دل نو قرآن وال لایا کر تو۔ اللہ پاک نے قرآن اتاریا، مال کی ارض و سما نے فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، لوگوں توجہ کرنا، جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متی الساعۃ، میرے آقا علیہ السلام کو ایک آدمی آیا، آکے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا قیامت کب آئے گی، قیامت کدو آئے گی؟ آئینیاں فکرہ اس نو قیامت دیاں لگ گئیاں، آکے سوال کر دیا کہ قیامت کدو آئے گی؟ میرے آقا علیہ السلام نے فرمایا وَمَا
अदत्त लहा, ओ आने वाले सवाल करने वाले ए तो बतलाना आखिर क़यामत वास्ते की तैयारियां करके बैठा है। कहने लगा आका तैयारियां कोई नहीं, नमाज़ां इतनियां कोई नहीं, आका नफाफिल इतने कोई नहीं, आका कोई रोज़े इतने कोई नहीं, आका कोई कुरान दियां तलावतां ज़्यादा कोई नहीं, लेकिन आका एक गल दिल दी अंदर जरूर है, एक गल दिल दी अंदर लेके फिरना, हुब्बिल्लाहि व रसूलिही, आका अल्लाह दे नाल भी प्यार करना, आका तुहाडे नाल भी प्यार करना, अपने बीवी बच्चियां तो वध के तुहाडे नाल प्यार करना, आका सारी जहान नालों ज्यादा तुहाडे नाल प्यार करना। अल्लाहु अकबर कबीरा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ये बयान सुने ना, हजरात तवज्जो करना, मेरे सहाबा नूं खुशियां मिलन लगियां। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फ़इन्नका मआ मन हबबता, फ़इन्नका मआ मन हबबता फमा फरना बादल इस्लामी फरहन अशद्द मिन कौलिन नबिय्या फ़इन्नका मआ मन हबबता। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ लोगो जेड़ा बंदा जिंदे नाल भी प्यार करेगा, हजरात तू प्यार करना किते हिंदुस्तान दे एक्टर दे नाल प्यार करना, अज तेरियां मोहब्बतां किसे हीरोइन दे नाल बन गईयां, अज तेरियां मोहब्बतां किसे सियासी बंदे नाल बन गईयां, सियासी लीडर नाल बन गईयां। ना ना यारा इन्हां दी मोहब्बत तेरा बेड़ा गर्क कर देगी। मोहब्बत करनी ती अल्लाह दे नाल करया कर, मोहब्बत करे ते उहदे रसूल दे नाल करया कर, फायदा की होएगा। तुहाडे और मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ आने वाले क़यामत दे मुतल्लक सवाल करने वाले सुन जा जेड़ा अल्लाह दे नाल प्यार करेगा, जेड़ा नबी दे नाल प्यार करेगा, अल्लाह क़यामत वाले दिन उनका साथ नसीब कर देगा। हजरत अनस बयान कर दे सानू बड़ी खुशी हुई इस बात की, सहाबा के चेहरे ते मुस्कुराहटां आ गईयां, दिल खुश हो गया। अल्लाह अकबर कबीरा। मैं तो सही बुखारी के अंदर पढ़िया, हजरत अनस रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे लोगो सुन लो, मैं अल्लाह के नबी नाल प्यार करना, मैं अबू बकर दे नाल भी प्यार करना, मैं उमरे फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल भी प्यार करना, और मैनू उम्मीद है कि मैं क़यामत वाले दिन इन्हां दे नाल उठाया जावांगा, क्योंकि मैनू इन्हां नाल मोहब्बत है। आका ने जो जुबाने नबूवत जो फरमाई बात सच है, मैं इन्हां नाल मोहब्बत करांगा, अल्लाह जन्नत च मैनू इन्हां दा साथ दे देगा। हजरात प्यार इन्हां नाल करया कर, सहाबा कराम खुश हो गए। अल्लाह अकबर कबीरा। तू प्यार करया कर, कुरान दे नाल करया कर, तू मोहब्बतां करया कर, नमाज दे नाल करया कर, तू प्यार करया कर, रफलियतैन दे नाल करया कर, तू प्यार करया कर, सीने हथ बन्नन नाल करया कर, तू प्यार करया कर, रुकू दे नाल करया कर, सुजूद दे नाल प्यार करया कर, इस कुरान दे नाल प्यार करया कर। इस कुरान नाल प्यार करेगा, अल्लाह नाल प्यार पहचाएगा, हदीसां दे नाल सुन्नत दे मुताबिक अमल करेगा, सुन्नत के मुताबिक अमल करेगा, नबी नाल प्यार पहचाएगा, क़यामत वाला दिन होएगा, नबी दा साथ अल्लाह तैनू अता कर देगा। इसी तरह इस कुरान दी आयत दा तर्जमा है फ़उलाइका मअल्लज़ीना अनअमा अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना। जेड़ा बंदा अल्लाह दी इताअत करे, उनके रसूल दी इताअत करे, अल्लाह ताला उनदे ते इनामात फरमाएगा, अल्लाह नबियां दा साथ अता कर देगा, अल्लाह सिद्दीकीन सच्चे बंदे दा साथ नसीब कर देगा, अल्लाह शहीदां दा साथ नसीब कर देगा। आका फरमांदे वा सुना उलाइका रफीका। लोगो इन्हां दा गवांड बड़ा चंगा गवांड है, इसलिए प्यार करया कर, सहाबा नाल करया कर, अबू बकर नाल प्यार करया कर, उमर नाल प्यार करया कर, उस्मान नाल प्यार करया कर, हजरात मोहब्बत करया कर। अल्लाह अकबर कबीरा। आ तवज्जो करना, तुहाडे और मेरे प्यारे पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को एक आने वाला आया आके, इनकी कोई आवाज सेटिंग करो यार, आने वाला आया के कहने लगा या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हजरात आने वाला केड़ा आदमी? हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु आए, आके कहने लगे या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्नी इज़ा अरअयतुक
کا قرۃ عینی وطابت نفسی آقا جی مینوں تواڈے نال اتنا پیار مینوں تواڈے نال اتنی محبت آقا میں دل پریشان ہوندا میری اکھاں غمگین ہو جاندیاں آقا میں گھر دے اندر بیٹھا رہنا آقا میں جس وقت تانوں ویکھنا میری اکھاں نوں ٹھنڈک پہنچ جاندی وطابت نفسی آقا میرا دل خوش ہو جاندا صحابہ دا کیویں خوشی ملدی ہے نبی نو ویکھ کے دل خوش ہو جاندا ہے حضرات اج نبی موجود نہیں نبی دیا حدیثاں موجود نے انہاں نال پیار کریا کر سنتاں نال پیار کریا کر انہاں نال پیار کریں گا نبی نال پیار بن جائے گا اللہ اکبر کبیرہ آؤ حضرات توجہ کرنا ذرا توجہ کرنا تواڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تشریف فرما حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے آکے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکے بیٹھ کر میرے آقا نے دیکھا ابو ہریرہ دے چہرے تے پریشانیاں دے آثار ابو ہریرہ دی اکھاں دی اندروں آنسو آقا پوچھ دے ابو ہریرہ کی پریشانیاں اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرنا میں صحابہ دی خوشی بیان کرنا چاہنا تینوں سبق دینا چاہنا حضرات توجہ کرنا یہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دی خدمت کرنے والا میرے آقا علیہ السلام دے فرامین نوٹ کرنے والا میرے آقا دیاں حدیثاں بیان کرنے والا اللہ اکبر کبیرہ آیا اکھاں دے اندروں آنسو جاری چہرہ پریشان میرے آقا علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہویا کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا پوچھ دے کی پریشانیاں بن گئیاں کہندا آقا جی پریشانیاں اے بن گئیاں میری ماں مشرک ہے میری ماں مسلمان نہیں میں روزانہ اپنی ماں دے نال ہم کلام ہونا ایک اللہ دی دعوت دینا ایک اللہ نو مشکل کو شاہ من لے حاجت روا تسلیم کر لے آقا میری ماں انکار کر دین دی آقا میں تواڈیاں تعریفاں کرنا آقا میری ماں جڑی انکار کر دین دی آقا آج تے حدوں گزر گئی نا تواڈیاں گستاخیاں کردیاں زبان دے اندروں کچھ ایسے الفاظ بول گئی آقا میرے کول برداشت نہ ہوئے آقا میں برداشت کر گیا میری ماں ہے میں نو پیدا کرنے والی میری ماں اللہ اکبر کبیرہ آقا تواڈی گستاخی دے اندر جڑے جملے انہیں بولے آقا میرے کول برداشت نہ ہوئے میں رونا شروع ہو گیا آقا روندیاں تواڈے کول آ گیا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام دی منت سماعت کردا کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی میری ماں واسطے ہدایت دیاں دعاواں کر دیو آقا میری ماں واسطے ہدایت دیاں دعاواں کر دیو اللہ اکبر کبیرہ ادھر میرے پیغمبر علیہ السلام نے اپنے جان نصیر دا چہرہ دیکھیا پریشان اپنے مانن والے دا چہرہ دیکھیا پریشان ابو ہریرہ دی اکھاں دے اندروں آنسو اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام نے انج کر کے ہاتھ اٹھائے میرے آقا فرمان دے اللہم اہدی ابی ہریرہ اے میرے اللہ ابی ہریرہ دی ماں نو ہدایت دے دے اے میرے اللہ ابی ہریرہ دی ماں نو ہدایت دے دے اللہ اکبر کبیرہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے فخرجت مستبشرن لوگوں میں دعا نو سنیا میں اتھوں نکل پیا اج میں میرے دل دی اندر خیال آیا اج میں دیکھنا کہ پیغمبر دی دعا عرش تے پہلے جان دیئے یا کہ میں اپنے گھر پہلے پہنچ جانا اللہ اکبر کبیرہ میں حسب معمول تیزی نال چلدا اپنے گھر دی اندر آیا میں دروازے تے آیا میری ماں نے کیا مکانک یا ابا ہریرہ مکانک یا ابا ہریرہ اے ابو ہریرہ ٹھہر جا اندر نہ آویں اے ابو ہریرہ رک جا اندر نہ آویں اللہ اکبر کبیرہ میں جناب والی اوتھے رک گیا نا میری ماں نو میں محسوس کیتا میری ماں دے پانی دے ٹپکنے دیاں آوازاں آ رہیاں میں چیک کیتا کتے میری ماں وضو کر رہی ہے اللہ اکبر کبیرہ میری ماں نے غسل فرمایا میری ماں نے اپنی قمیص پہنی میری ماں نے جناب اپنے سر دے دوپٹہ لیا اور جناب میری ماں نے پھر دروازہ کھولیا جی میں دروازہ کھول دی گئی زبان حال دی اندروں بولی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میری ماں نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئی اللہ اکبر کبیرہ او یارو اگلا نماز سننا ذرا توجہ کرنا اور نوجوان ماں نال پیار کریا کر اور نوجوان ماں نال محبت کریا کر اپنے ماپیاں دا سینہ ٹھاریا کر اپنے ماپیاں دے کلیچے لگیا کر اپنے ماں دے سینے لگیا کر اپنی ماں دا متھا چمیا کر اپنی ماں دا بوسا لیا کر
اپنی ماں دے پیر دبایا کر۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں ماواں نال پیار کریں گا اللہ تیری دنیا بھی بنا دے گا، انہاں ماواں نال پیار کریں گا اللہ تیری آخرت بھی بنا دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے ابو ہریرہ نے اپنی ماں نو سینے لگایا، اللہ اکبر کبیرہ، واپس انہاں پیراں تے پلٹیا۔ اے ہن ہسدا آ رہا روندا آ رہا، خوشی دے آنسو ابو ہریرہ دے چہرے تے خوشی دے آنسو اکھاں دے اندروں نکل آئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آیا، آخر روندیاں روندیاں آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پہنچیا۔ آقا فرمان دے ابو ہریرہ ہن کیوں رو رہے ہیں؟ کہنے لگا آقا پہلے آنسو سن غمی دے، پہلے آنسو سن غم زدہ دے، لیکن آقا ہن آنسو نکلے خوشی دی اندر، آقا ہن آنسو نکلے خوشی دی اندر۔ آقا اللہ نے تہاڈیاں دعاواں قبول کر لئیاں، اللہ پاک نے میری ماں نو ہدایت چھڈی، اللہ پاک نے تہاڈیاں دعاواں قبول کی دیا، اللہ پاک نے ابو ہریرہ دی ماں نو ہدایت دیتی۔ اللہ اکبر کبیرہ۔ اے میرے آقا میری امی جان دے واسطے دعا کر دیو، میرے واسطے دعا کر دیو۔ آقا نے دعا فرمائی، کیڑیاں دعاواں آقا نے فرمائیاں؟ ابو ہریرہ نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو ہریرہ کیسی دعا کروانا چاہنا ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایسی دعا کروانا چاہنا جڑا بھی سارا جہان ہے، جتنا بھی جہان ہے میری ماں نال پیار کرنے والا بن جائے، میرے نال پیار کرنے والا بن جائے۔ میرے آقا نے پھر ہاتھ اٹھائے، میرے آقا میرے اللہ کو لو تسلیم کر لے، میرے آقا میرے اللہ کو لو منگ رہے۔ او اہل ایمان اللہ کو لو منگیا کر، رسول کو لو نہ منگیا کر، اللہ کو لو مدد منگیا کر، رسول کو لو مدد نہ منگیا کر، اللہ کو لو مدد منگیا کر، علی کو لو مدد نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، حسین کو لو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، حسن کو لو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، فاطمہ کو لو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، لاہوروں نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، چھانگا مانگا دی اندر نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، اکاڑے والے کو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، جنگ والے کو نہ منگیا اللہ کو لو منگیا کر، ملتان والے کو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، لاہور والے تو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، سندھ والے کو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، کراچی والے کو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، جنگ والے کو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، گجرات والے کو لو نہ منگیا کر، اللہ کو لو منگیا کر، پتوں کی والی کتیانی سرکار تو نہ منگیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا سبق دینا چاہنے، او آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ہاتھ اٹھائے، آقا دعا کر رہے ہیں، اللہ کو لو دعا کر رہے، ابو ہریرہ دعا کروا رہے ہیں، آقا دعا کرا رہے، آقا نے دعا منگی اللہ میں محمد دعاواں کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم، ان سارے لوگاں دے دلوں دے اندر ابو ہریرہ دی ماں دا پیار ڈال دے، ابو ہریرہ دا پیار ڈال دے۔ آقا نے دعا کی تھی، اللہ نے قبول کر لیا۔ ابو ہریرہ کہندا مینوں انیاں خوشیاں ہوئیاں، انیاں خوشیاں ملیاں، انیاں خوشیاں ملیاں، پورے مدینے دے اندر میرا مخالف بندہ ہی کو نہیں، سارا جہان ساڑے نال پیار کردہ، اور سارا جہان پیار کردہ ابو ہریرہ دے نال، سارا جہان پیار کردہ ابو ہریرہ دی ماں دے نال۔ اور خدا دی قسم اٹھا کے کہنا قیامت قائم ہو سکتی ہے، ابو ہریرہ نال کوئی نفرت نہیں کر سکتا۔ سب تو زیادہ پیار ابو ہریرہ نال کرنے والے لوگ، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیثہ پڑھنے والے، ابو ہریرہ بیان کرنے والا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات سبق اے ملیا کہ نبی نہیں دے سکتا، دین والا کون ہے؟ اور منگنا کندے کو لے؟ اللہ کو لو منگنا جب اللہ عطا کر دے، پھر غیراں دے شکوے نہیں کری دے۔ حضرات غیراں دے جا کے متھا نہیں ٹیکی دا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ حضرات توجہ کرنا، ذرا توجہ کرنا۔ تو آڈے اور میرے پیارے پیغمبر جنابی محمد رسول اللہ، اچھی کہہ دے ہو جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام کو ماں حلیمہ سعدیہ آئی رضی اللہ تعالیٰ جان دیو نا۔ حلیمہ سعدیہ نو نبی علیہ الصلوۃ والسلام دی رضائی ماں ہے، حضور نو دودھ پلانے والی ہے۔ آپ نو جنم دیتا تو مائی آمنہ نے، لیکن دودھ پلایا تو ماں حلیمہ نے۔ مکے دا دور ہے، مکے دے دور دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے شادی کی تھی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نال۔ مکے دے اندر میرے حضور نے شادی کی تھی ہے، اور خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دی قبر بھی جنت المالا مکے دے اندر ہے۔ اللہ تعالیٰ سارے نو مکے لے جائے، اچھی کہو آمین۔ آؤ مکے دی بات آئی ہے،
تو حضرات پیار دا بھی اظہار کر جائیے اللہ اکبر کبیرہ جدو یاد مکے دی آندیے او دل میرا ڈب ڈب جاندائے اچھی بولو اللہ تانوں اسے ساری مکے لے جائے اللہ سارے انہوں لے جائے او جدو یاد مکے دی آندیے او دل میرا ڈب ڈب جاندائے اگ ہجر فاراکی چے اگ ہجر فاراک چل چل کے مینو را را کے تڑپاندائے جدو یاد مکے دی آندیے او دل میرا ڈب ڈب جاندائے اور حضرات میں مکے دی اندر پھر کے آیا خدا دی قسمیں 11 مہینے ہو گئے لیکن آلے خواب مکے دے آندے نے آؤ میں راتی بیٹھا بیٹھا ترجمانی اپنے خیالات دی کی تینا پاویں بیٹھا ہاں پاکستان اندر او تھاواں رین دیان اندر او پاویں بیٹھا ہاں پاکستان اندر او تھاواں رین دیان اندر کیویں سامے آن بیان اندر میرا لول ٹھردا جاندائے جدو یاد مکے دی آندیے او دل میرا ڈب ڈب جاندائے او قسمت والیاں گھڑیاں سن او جدو رحمت لائیاں جڑیاں سن حضرات قسمتاں لئی جاندے مکے دے اندر اللہ تو انہوں بھی مکے لے جائے اللہ میں نو پھر دوبارہ مکے لے جائے حضرات سانو اللہ مدینے بھی لے جائے حضرات میں ترجمہ کیتا او قسمت والیاں گھڑیاں سن او جدو رحمت رب نے لائیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن او وچ حرم نمازاں پڑھیاں سن اج یاد او ویلا آندائے اج یاد او ویلا آندائے جدو یاد مکے دی آندیے او دل میرا ڈب ڈب جاندائے اللہ حرم چ نمازاں نصیب کر دے اللہ حرم چ نمازاں نصیب کر دے او جتھے وانگ دیوانے بھج بھج کے خانہ کعبہ دے ارد گرد چکر لگائے خانہ کعبہ دے ارد گرد چکر لگائے اوہ تھے وانگ دیوانے بھج بھج کے گھر رب دا ویکھیے رج رج کے آواز بڑی سلو ہے حضرات توجہ کرنا اوہ جتھے وانگ دیوانے بھج بھج کے او گھر رب دا ویکھیے رج رج کے دھکے کھا کھا نالے بچ بچ کے او دھکے کھا کھا نالے بچ بچ کے کڈا مزہ تفاف چ آندائے حضرات توجہ کرنا دوبارہ جملہ پڑھا سمجھ آ جائے گی او جتھے وانگ دیوانے بھج بھج کے خانہ کعبہ حجر اسود طواف شروع ہو گیا حجر اسود تو طواف شروع ہویا حضرات طواف کر دیاں حضرات کیتے دھگے پیرے نے کیتے دھگیاں تو بچ رہے ہیں کیوں جی ایویں ہی ہے نا اور جڑے آجی گئے ہو ایویں ہی ہے نا گل کیتے دھگیاں تو بچ رہے ہیں کیتے جناب نس رہے ہیں لیکن مزہ بڑا آ رہے ہیں خانہ کعبہ دے طواف دا مزہ بڑھا رہے ہیں حضرات میں بیٹھا بیٹھا بولیا او جتھے وانگ دیوانے بھج بھج کے گر رب دا ویکھیے رج رج کے دھکے کھا کھا نالے بچ بچ کے
किड्डा मज़ा तवाफ च आंदा है। माँ हलीमा आईयां, मेरे आका अलैहिस्सलाम दी शादी हो गई। माँ खतीजा रज़ी अल्लाह तआला अन्हा दे नाल। अल्लाह अकबर कबीरा। हज़रात सबकी माँ नहीं है, रज़ाई माँ है। नबी अलैहिस्सलाम ने दूध पिलाने वाली माँ है। अल्लाह अकबर कबीरा। आओ तवज्जो करना, ज़रा तवज्जो करना। तुहाडे और मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम ने शादियां कीतियां। हज़रत खतीजा रज़ी अल्लाह तआला अन्हा दे नाल। अल्लाह अकबर कबीरा। तुहाडे और मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं अल्लाह पाक ने नेमतां नाल नवाज़िया। अल्लाह पाक ने हज़रात बड़िया बड़िया दौलतां दे नाल नवाज़िया। ए माँ आई, प्यार करने वाली माँ आई। इनू पता चलिया कि मेरा मक्के दा यतीम आज शादीशुदा हो गया। इनू पता चलिया मोहब्बतां नाल आई। क्यों आई? मजबूर बन के आई। इनके कबीले च ना कहत सालियां हो गई। बाहर वाले नेड़े आ जाओ, बाहर वाले साथी नेड़े आ जाओ भाई। इनके कबीले च कहत सालियां हो गई। पानी पीन नूं मुक गया, खाण वास्ते नेमतां मुक गई। किसी ने दसिया हलीमा जरा तेरा पुत्र सी ना, जिंदा नाम सी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, वो बड़ा मालदार हो गया है। क्योंकि खतीजा मालदार औरत सी। खतीजा ने सारी दी सारी दौलत मेरे नबी के कदमां च कुर्बान कर छड़ी है। अल्लाह ने एक बीवी हर एक नूं अता फरमाए। हज़रात अच्छा ए हलीमा तू ही जाके उनके कोल सवाल कर, वो बड़ा देंदा लोगां नूं। मां हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा आईयां। बुढ़ी जी औरत मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सामने आई। मेरे आका ने पहचानी, मेरे आका ने पहचानी। मेरी माँ मेरे बूहे ते आई है, मेरी माँ मेरे दरवाजे ते आई। अल्लाह अकबर कबीरा। हज़रात जिंदियां मावां उनते बूहे आई जांदियां ने। और जिन्हां दियां मावां दुनिया तो चलियां गईयां आ नहीं सकदियां। हज़रात फिर दुखां दे अंदर कोई शरीक भी नहीं होंदा। जिस वक्त मावां दुनिया तो चलियां जान, हज़रात फिर दुखां दे अंदर, परेशानियां दे अंदर हौसले देन वाला कोई नहीं आंदा। हज़रात मापियां दी कदर करिया करो, मापियां दी एहतराम करिया करो, इज्जत करिया करो। दुख दुनिया दे घेरा लेंदे पा, मावां जदों मर जांदियां। हज़रात जिन्हां दियां मावां दुनिया तो चलियां जान, हज़रात उन्होंने पूछने वाला कोई नहीं होंदा, हौसले देने वाला कोई नहीं होंदा। हज़रात उन्हां दियां खुशियां अधूरियां रह जांदियां। हज़रात मापियां दी कदर करिया कर, मापियां नाल प्यार करिया कर। हथ जोड़ के दावत देना चाहना, खुदा दी कसम मेरी माँ हयात लेकिन बीमार है, दिन रात रोना परेशान रहना। इसी दुआवां दे अंदर दिन लंघ जांदा, रात लंघ जांदी। अल्लाह मां नूं सेहत दे दे, अल्लाह मां नूं शिफावां दे दे। अल्लाह जितना कहना पैसा तेरे घर के अंदर लगा देना। अल्लाह मैनू ख्वाब के अंदर इतना बतलाना, इतना पैसा मेरे घर के अंदर गरीबां के अंदर तकसीम कर दे। अल्लाह तेरा गुनाहगार जा बंदा पीछे नहीं हटेगा। पर रब्बा सोनिया बाबल नूं कुछ ना करी, मां नूं कुछ ना करी। हज़रात बीमार है, दिन रात रोना, फिर हौसला करना। जिन्हां दियां मर गईयां उन्हां दा की बनिया होएगा? वो किवें दिन रात अपना गुजार दे, वो किवें बेटियां दिन रात अपनियां बसर कर दियां। इधरों भाई मारे अम्मी भाई मार रहा है, इधरों कोई सताए तो अम्मा फला ने सताया, इधरों कोई तंग करे फौरन मां दे सामने गिड़गिड़ांदी, दिल दे शिकवे रख लैंदी, दिल दियां बातां रख लैंदी। लेकिन यारो जिन्हां दियां मावां मर गईयां, हज़रात जिन्हां दियां मावां दुनिया तो टुर गईयां, हज़रात उन्हां दे दिलां दियां दिलां च ही रह जांदियां। हज़रात उन्हां दा मत्था चुम्मन वाला कोई नहीं होंदा, हज़रात उन्हां नूं प्यार करने वाला कोई नहीं होंदा। इसलिए मैं बड़े प्यार नाल दावत देना चाहना। दुख दुनिया दे घेरा लेंदे पा, मावा जदों मर जांदियां, कोई कहंदा नहीं हो पुत घर आ,
اوے ماواں جدوں مر جاندیاں اپنے بیگانے سارے منہ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دلاں وچ دلاں والے چاہ ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں ہو پوتی گھر آ ماواں جدوں مر جاندیاں حلیمہ سعدیاں آئیاں میرے آقا نے پہچانیا میرے آقا نے کالی کمنی والی چادر نیچے بچھائی صحابہ پوچھتے آقا مائی کون ہے آقا مائی کون ہے میرے آقا فرماندے لوگوں میری رسائی ماں ہے جنہ نام حلیمہ میرے آقا نے بڑے ادب نال بٹھائی بڑے احترام نال بٹھائی میرے آقا آپ بیٹھ کے خدیجہ نو لگایا میری ماں دی خدمت کر اپنی بیوی نو لگایا کر اپنی ماں دی خدمت کرایا کر اللہ اکبر کبیرہ ماں خدیجہ نے ماں واسطے کھانا تیار کیتا میرے آقا علیہ السلام ادب دے نال بیٹھے نیویاں پا کے بیٹھے اے رضائی مائی بولی جا رہی بیٹا تیری ماں دے گھر کھان واسطے کچھ نہیں میرے آقا سنی جا رہے بیٹا تیرے ماں دے گھر دے اندر پین واسطے کوئی نہیں تیری ماں بھوکی پیاسی ترس دی تیرے دروازے تے آئی ہے بیٹا نہ آندی اگر کھان واسطے کچھ چیزاں مل جاندیاں تو نہ آندی اللہ اکبر کبیرہ میرے آقا دی اکھاں دی اندروں آنسو برس پہ ماں دیاں آوازاں سنیاں نہ گئیاں ماں دیاں قحط سالی دیاں گلاں سنیاں نہ گئیاں اللہ اکبر کبیرہ او ماما والے میرا پیغمبر رسائی مائی نال کتنا پیار کر رہا ہے رضائی ماں نال کتنا پیار کر رہا ہے جس ماں نے تینوں جمعہ پالیا جس ماں نے تینوں دودھ پلایا جس ماں نے تیریاں تکلیفاں برداشت کی دیاں اس ماں نال پیار کیوں نہیں کردا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام سنی جا رہے نالے اکھاں دے اندروں آنسو جاری میرے آقا علیہ السلام دی بیوی خدیجہ رضی اللہ تعالیٰ نہ کھانا تیار کر کے لے کے آئیاں میرے آقا نو دیکھیا کہ میرا شوہر رو رہا ہے کہنے لگیاں سرتاج کی بن گیا کیوں رو رہے کیوں پریشانیاں آ گئیاں کہنے لگے میری یہ بیوی یہ باتیں بن گئی میری ماں میرے دروازے تے آئی ہے کچھ لین واسطے آئی لیکن میرے کل دین واسطے کچھ نہیں اللہ اکبر کبیرہ خدیجہ کندی سونیا میرا سارا کچھ تے تو آڈا ہی ہے نا اپنی ماں نو خوش کر دیو میرے آقا نے 40 بکریاں ماں نو دے چھڑیاں کتنیاں بکریاں 40 بکریاں میرے آقا نو ماں نو دیتیاں میرے آقا نے چاندی واری اونٹ بھی تیار کر کے دیتے گندم بھی دیتی جناب اناج بھی دیتا چاول بھی دیتے میرے آقا نے کھجوراں پیش کی دیا اللہ اکبر کبیرہ میری ماں نے میری حلیمہ ماں نے میرے اپنے پیارے پیغمبر نو اپنے سینے لگایا متھا چمیا جا پترا آج پتر ہون دا حق ادا کر چھڑے آئی خوش ہو گئیاں خوش ہو کے میرے نبی دے کروں گئیاں حضرات تیری ماں تیرے بوئے تے آ جائے تو کہنا میں بیوی کو صلاح کر لاں ساری رات صلاح چلنگ جاندی ہے ماں دوسرے دن پوچھتی بیٹا کی سوچے آئی لیکن ماں صلاح نہیں ہوئی پھر اگلا دن صلاح چے وہ ماں کہندی لے پترا رب رکھائی تو صلاح ہی کردہ رہے ساڑی ایک کفیت ہے اور کئی ایسے بدبخت انہوں نے کدی چونترے آج تک ماں نو نہیں چڑھایا دیکھ رضائی ماں ہے نبی علیہ السلام دی کتنا پیار میرے آقا کر رہے 40 بکریاں دے چھڑیاں اونٹ دے چھڑے اپنی ماں نو ماں حلیمہ خوش ہوندی گئی دل خوش ہو گیا ماں دا اللہ سانو بھی ماں مانا لے میرا پیار نصیب فرمائے اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرنا تو آٹے اور میرے پیارے پیغمبر جناب محمد پھر کہہ دو جناب محمد آخری حدیث سنا کے بات ختم کرنا چاہنا میرے آقا ہجرت کر کے یسرب دے اندر آئے مکہ میرے آقا نے ہجرت کی تھی اور یسرب یعنی مدینہ دے پہلے نام یسرب سے
آقا یسرب دے اندر آئے نا، مدینے چ آئے تو یہودیاں دا پروپوگنڈا زیادہ، مسلمانہ دا رہنا تنگ کر دیتا ہے نا ظالمان۔ اچھا کچھ نہ کئی مہینے تک، بھائی صاحب کئی مہینے تک صحابہ کرام دے گھر بچہ ہی پیدا نہیں ہویا ہجرت تو بعد۔ ذرا سنو، کئی مہینے تک صحابہ کرام دے گھر بچہ ہی پیدا نہ ہویا، نہ بچہ پیدا ہویا نہ بچی پیدا ہوئی۔ تو یہودیاں نے پروپوگنڈا یہ کیتا کہ اسی جادو کر دیتا ہے انہاں دے مسلمانہ تے، انہاں دی نسل ایتھے ہی ختم ہو جائے گی، انہاں نو اولاد نہیں ہونی۔ جادوگر اپنے اپنے جادوਆਂ تے لگے۔ تواڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کا پریشان، صحابہ کرام پریشان، کئی مہینے تک نہ بچہ پیدا ہویا نہ کوئی بچی پیدا ہوئی مدینے دے اندر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ کو دعا کر دے، یا اللہ کوئی اولاد عطا کر دے۔ میرے آقا دن گزار رہے نے، صحابہ کرام دن گزار رہے، اللہ اکبر کبیرہ۔ ادھر یہودیاں دا پروپوگنڈا شروع ہو گیا، اسی جادو کر چھڑیا انہاں دی نسل ختم ہو جائے گی، اے مسلمان مٹھی بارے تے ہی ختم ہو جان گے، اگے نہیں چلن گے۔ اللہ اکبر کبیرہ، یسرب دی دھرتی تے راج ہوئے گا تو یہودیاں دا ہوئے گا، مسلمان ختم ہو جان گے۔ اللہ اکبر کبیرہ، ادھر انہاں دا پروپوگنڈا زور و دور دے اندر، طاقت دے اندر، افواہاں پھیل گئیاں ہر پاسے ہر علاقہ دے اندر۔ یہودی یسرب دے یہودیاں نے مسلماناں تے جادو کر چھڑیا ہے، کئی مہینے گزر گئے کسی کو اولاد پیدا نہیں ہو رہی۔ اللہ اکبر کبیرہ، حضرات توجہ کرنا، آخری حدیث سنا کے بعد ختم کرنا چاہنا۔ تو آڈے اور میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بھی سنیا، میرے آقا پریشان ہو گئے، اللہ پاک نے امیداں نال مسلماناں نو کر چھڑیا۔ ادھر حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ بیوی اللہ پاک نے امید نال کیتا، ادھر جناب یہودیاں دا پروپوگنڈا چاری ساری، زبیر نے کوئی خبرہ میرے نبی تک نہ پہنچائیاں۔ اللہ اکبر کبیرہ، ادھر میرے اللہ پاک نے زبیر دے گھر بیٹا پیدا کیتا، زبیر نے جندہ نام عبداللہ رکھ چھڑیا، عبداللہ رکھے۔ اللہ اکبر کبیرہ، زبیر رضی اللہ تعالیٰ نے انج کر کے اپنے لگتے جگر نو اٹھایا، سینے لگایا اور چھپایا، اور چھپا کے جناب نبی علیہ السلام دی لیا کے جھولی دی اندر رکھ چھڑیا۔ اے میرے آقا، اے میرے اللہ سونے نے مینوں بیٹے نال نوازیا، آقا جی اندہ نام رکھ دیو۔ میرے آقا علیہ السلام نے اندہ نام عبداللہ رکھیا۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا علیہ السلام نے عرض کردہ، آقا گرتی بھی تسی دے دیو۔ میرے آقا نے گرتی دیتی، حضرات گرتی دا طریقہ سکھ لو۔ آقا نے کھجور نو چبایا منہ دے اندر، اور جڑا منہ دے اندر شیرہ ہے، اس شیرے نو پھر بچے دے منہ دے اندر ڈالیا، گرتی انج کر کے دیتی جان دیجئے۔ آگی سمجھ کے نہیں؟ ہون تسی سگریٹ پینا لے دی گرتی دوایا کرو بچی نو، نشہ کرنا لے دی گرتی دوایا کرو، حکے پینا لے دی گرتی دوایا کرو۔ جی اندے دادے نے گرتی دیتی سی، دادا کی کر رہے سوٹے لا رہے سی جدو انہیں گرتی دیتی ہے نو، بچہ وڈے ہو کے اس تو بھی وڈے سوٹے لائے گا۔ آقا نے طریقہ دسیا گرتی دا، آقا نے پہلے کھجور چبائی، اور جو اندر شیرہ لگا نا، آقا دے لعاب مبارک بھی ہے، ظاہر بات ہے منہ دے اندر جب کھجور گئی ہے لعاب مبارک بھی لگا، پھر آقا نے او شیرہ جو ہے بچے دے منہ دے اندر ڈالیا۔ اے گرتی ہے، حضرات دین سکھیا کرو، سمجھایا نہ کرو، دین نو سمجھیا کرو، بتایا نہ کرو، دین دی بات نو نوٹ کریا کرو، عمل کریا کرو، پروپوگنڈا نہ کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ تو آڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عبداللہ نو گرتیاں دیتیاں۔ اللہ اکبر کبیرہ، بچہ 8 سال دا ہو گیا،
زندگی پا گیا بچہ 8 سال دا ہو گیا مسلمانوں نو بڑیاں خوشیاں ملیاں اس بچے دی پیدائش تے زبیر دے گھر ابو بکر بھی جا رہا عمر بھی جا رہا عثمان بھی جا رہا ہے دیکھیے صحیح اللہ پاک نے کیسا بیٹا عطا کیتا جن دے گھر بیٹا ہوئے بیٹی ہوئے جایا کر ان دے گھر جایا کر مبارکہ دیا کر اللہ اکبر کبیرہ مسلمان خوش ہو گئے صحابہ خوش ہو گئے اللہ اکبر کبیرہ صحابہ نو خوشیاں کیوں ملیاں جادو کرن والیاں دے جادو کچھ نہیں کر سکتے جب رب دین تے آ جائے اور سمجھ آئی کہ نہیں آئی جادو کرن والے دا جادو کچھ نہیں کر سکتا جب رب دین تے آئے تو دے چھڑ دا بات پتا چلی عقیدہ ٹھیک کر لو تعویذ والا کچھ نہیں کر سکتا پانی والا کچھ نہیں کر سکتا حضرات جب کرے گا رب دے گا یہودی پروپوگنڈا بھی کر دے رہے لیکن اللہ نے دیتا صحابہ نو خوشیاں مل گئیاں اللہ اکبر کبیرہ صحابہ عقیدہ سکھا گئے کہ لوگوں دین والی ذات کندی ہے اونچی بولو دین والی ذات کندی ہے اس لیے رب کو لو منگیا کر نبی نے ابو ہریرہ دی ماں واسطے ہدایت دیاں دعاواں کیتیاں اللہ نے مائی نو ہدایت دے چھڑی ہے صحابی خوش ہو گیا ادھروں ماں حلیمہ آئی نبی دے دروازے تے آئی بیٹے نے اپنی ماں نو دیتا ماں خوش ہو گئی ادھروں صحابی نو اللہ نے بیٹا دیتا حضرات پتہ اے چلیا روان والا بھی اللہ ہے اور دینے والا بھی اللہ ہے خوشیاں بھی عطا کرے تو اللہ عطا کردہ بیٹے بھی عطا کرے تو اللہ عطا کردہ اللہ تو علاوہ کوئی دے سکتا نہیں وآخر دعوانا الحمدللہ